تو اسا ذاکر صرف ذاکر ہے، اسا مولوی نہیں۔ مولوی جانن تے مسئلے جانن، باندھ دوڑا قصیدہ تے نوہ جانے تے ذاکر جانے۔ جڑا کم ذاکران دے وہ ذاکر کرن، جڑا کم مولویان دے وہ مولوی کرن۔ ذاکر مولویان نال نہ لڑن، مولوی ذاکران نال نہ لڑن، تے اپنی اپنی اوقات اچھ رہ کے تے سائیاں دے غلام بن ونجن۔ ٹھیک ہے نا؟ ایوے خواہ مخواہ کم پٹی کھلوتے ہیں، ٹھڈے ہوئیں، وٹا اونوی لگ ونجت اوسی مار ونجنا ہے، اونوی لگ ونجت اوسی مار ونجنا ہے۔ وٹا وٹا وڈی گل چھوڑو، پتھر پڑی دی گل چھوڑو، جڑے وٹے نال مار سکدیں او کیے اوہ تو اپنی نبھائی میں نو اللہ قبول تے 14 کریں دیں یا نہیں کریں دیں، تے جڑا بندہ باہروں ہور تے اندروں ہور ہوئے اس شریف نو منافق آ دیں۔ او دا نہ اے جہان ہے تے نہ اگلا جہان ہے۔ تو سا تسبیح پڑھی کرو، تن صفا من صفا قول محمد مصطفیٰ۔ ٹھیک ہے نا؟ اپنا تن من صاف کرو، اپنی قبر دے انتظام کرو، ایسا کوئی رابر بنائے ہو جڑا قبر چھڑا سکے، تے جڑا آپ بدہ کھلوتا یا پیر وہ مرید دی کیڑی مدد کرے سے۔ انہاں دے نقش قدم تے چلنے، انہاں دے وچ رلن دی کوشش نہیں کرنی۔ او ہورن باقی دنیا ہور ہے۔